چھلانگاں ماردی، گڈی جاندی اے چھلانگاں۔ او میری بھکھ تریہہ دی تاں کر لے، وڈھن دا ٹرا ہویا ای صوبیدار۔ فجر والے ٹور لے، مکئی۔ کھلو جا۔ ہن مینوں بھکھ لگی کھڑی، اگاں ٹور اینوں۔ گڈی جاندی اے تیری چھلانگاں ماردی، اگاں ٹور وی سہی۔ او کرنی شامی جئی آ، میری گل سن۔ تینوں بھکھ لگی کھڑی اے تے میں اتھے کی پھلکے کھادے رہیا، میں اتھے کی امب کھادے؟ توں امب نہیں کھادے، میں تے بھکھا ماری کھڑوتا ہاں صبح دا۔ آ ہن گھرے جاندے پئے، اتھے تیرے منہ بھر لینے۔ مکئی کوئی نہیں لواونی، اگاں لاہندا وتی، مینوں بھکھ لگی کھڑی۔ او یار، ہن آپاں گھرے جاندے پئے آں تے اتھے یار نوں رجا ساں۔ میں پہلے روٹی کھاونی اے، مڑ مکئی لاہ لویں۔ آ پہلے پٹھے لاونے نیں، اس توں بعد ویہلے ہو تے ٹکر کھا۔ میں کوئی لاونی، آپے لاہ لویں۔ منہ پٹی رکھدے نیں تاں ہن کم توں ہلے ہن۔ اگاں ٹور وی لے۔ آ ٹر پئے آ، ٹر پئے آ۔ آ کے ٹھل لے ہن ایتھے۔ آ بریکاں لائی تاں جانا۔ رکدی نہیں پئی تیتھے۔ آ گڈی دا تیل مکا ودا اے۔ ایندے لئی در نواں پوا لے۔ کھلو، کھلو، کھلو۔ چل کاہل کر اپنا۔ مکئی لاہ ہن کاہل۔ ایدوں آ، ایدوں آ، کاہل کر، لاہ تے مڑ تیرے پھلکا کھوانا۔ تے کدوکی تینوں بھکھ لگی ودی؟ وڈھن دی۔ صبح دی؟ ہور۔ یار مڑ میں ہی بندہ تیرے نال بناں۔ اگاں لاہ لے ہن، توں بندہ ہیں۔ اے لے آ دی کوٹی اے۔ آ نویں کوٹی دی توں ویکھ لے کی ہوندی اے سر۔ کاہل کر، کاہل۔ لاہ، لاہ، آپے لاہ۔ ہن گل سن میری۔ ہاں جی۔ ہن توں ایتھے ہلے والی گھتی کھلا ایں۔ مینوں بھکھ لگی اے، مینوں بھکھ لگی۔ توں مینوں پہلے دس، استاد توں ایں کہ میں؟ تے مڑ اگاں لاہ لے، ایڈو کاہل کے توں وچ تھبیاں پھرولدا، وچ کوئی چھلی چھلی لبھ تے گزارا ہو جاسی، کھا کھو لویں تے اگاں محنت مار لے۔ او کامی۔ ہاں جی۔ گل سن میری۔ میں تیرا استاد آں نا۔ ہاں جی۔ تے توں استاد دی آواز سن۔ سناؤ۔ ہیں؟ جے تینوں لگے نا پیاری آواز۔ ہاں جی۔ تے ایویں ہتھ ایویں ضرور کریں۔ ٹھیک ہو۔ مڑ یار نوں میں پھلکے جے تے کھاویں تے میں کھوا سکدا۔ استاد جی، اگے تہاڈی آواز سنی ہوئی اے، چرچے میں بڑے سنے نیں۔ جتھے تسی گاندے نیں، اتھے بندے چھڈ، کتے وی بھج جاندے۔ ہن گل سن میری، ہن توں تاں اینیاں گلاں کر لئیاں، ہیں؟ ہن میں لانا طرز، جے توں میری آواز تے گیوں بھج، مڑ مینوں پک ہو جاسی جے میری آواز تے واقعی کتے بھجدے نیں۔ ہن میری آواز سن۔ استاد جی، سر چ گاؤ یا بے سرا گاؤ، میں ایویں کوئی نہیں بھجنا نے، میں روٹی کھا کے جاساں تہاڈے کول۔ او چلو نہ جاویں، اک واری میں جیہڑی گل کردا، میری آواز تاں سن، تیری آواز تے میں بھرا تے گھلساں۔ ہن توں میری آواز سن۔ چلو جی، سناؤ۔ او دیہاڑا یاد کر کیڈی کالی رات آئی، آپاں دوویں کلے آسے یا خدا دی ذات آئی۔ او دیہاڑا یاد کر کیڈی کالی رات آئی۔ کیا بات۔ زلفاں سٹ کے سینے اتے آہندا ہئی او دلربا، اکھیاں دے وچ ڈل گئی، ڈل گئی او جذبات آئی۔ او دیہاڑا یاد کر کیڈی کالی رات آئی۔ کیا بات۔ رکشے لوڈ کھلے ساڈی بدنامی دے، تے لگے پکیاں تے بوڑ کھلے۔ چلو ہن میں سن لئی، ہن روٹی کھواؤ، مینوں بھکھ لگی کھلوتی اے۔ باقی یار گل تاں سن میری۔ انہیں ہن کیا پچھ رہیا پیا یار؟ نہیں، پہلے بھائی نوں تھوڑی روٹی کھا لین دے یار، میرے کول نہیں ہوندا، میں بندہ۔ کھا لین دے۔ چل، اتھے تینوں نہیں پئی کھڑی۔ تائی اگاں روٹی پکی پئی ہوسی۔ او یار گل سن میری، جس ویلے توں میرے نال رلا نا، تینوں ایہہ روٹی توں بغیر گل جی، بھکھ بڑی لگدی۔ ہن گل میری سن، توں ٹینشن کیہدی لئی کھڑا ہیں؟ روٹی دے چھابے یار دے اگے بھر بھر تے میں رکھساں۔ کل میں جیہڑا نا، کل میں گوشت جیہڑا نا کٹے دا، او میں کٹے دا گوشت لیا تے رکھا ای۔ لگ جاندا۔ سالن پکایا، او اسی جیہڑا کوئی یری بھوری کھادی، دو اسی فریج چ رکھا۔ مڑ میری سو گھر دے فون کیتا، گوشت لئی آویں بکرے دا۔ ویکھ لینا اج میں جیہڑے توں بکرے کٹے کھوا لینا۔ چل لگا، ایویں راڑو سٹائی جانا، چلیے۔ ہن گل سن میری، توں مینوں آہنا جے میری رپھو سٹائی جانا، رپھو تاں کتے سٹدے۔ ہیں، توں کتا ہیں؟ چل آ۔ میں بندہ ہاں، آ جا۔ ہن کھوا لے اگاں روٹی۔ چل آ۔ آندا پیا نہیں، اگاں کھوا لئی توں روٹی۔ استاد جی، اتھے تے ساریاں سنجیاں ہن، کتی کوئی نہیں، روٹی کون دے؟ ماریا اتھے سنجا کے دن وسدا گھر اے۔ کتھے؟ چبل جئی نہیں آندا پیا۔ آ ویکھ، آ روٹیاں پکیاں پئیاں۔ لے آ، کھائیے، جلدی کرو۔ کھائیے، ہلکو ہویا بنا ہے۔ ایہو کوٹھا ہے استاد جی؟ ہاں۔ اگاں منہ چا۔ آ میں تے لگدا گواڈیاں کتا کھولا چا تے پیا ساڈے اندر وڑ گیا لا۔ لکھ دی لعنت ہے تیرے منہ دے اُتے۔ سور آ، جے توں آ ای گیا تے بوہا کھڑکا تے آ جائے۔ مینوں ایہہ شک لگا جیویں ساڈے گواڈیاں دے کسے کتے دا پٹا کھولا۔ بئی ایہہ نہیں پتہ لگے میرے سائیں دا پٹا کھول کے بئی سدھا ساہ ای اندر آ کے نال سور نوں لائی ویندا ہیگا۔ تہاڈی ایہو عزت ہے، آندے سار تے سوانی سور سدی کھڑوتی ہے۔ ہاں، ہن سارا دن تیرے نال مکئی وڈھا وڈھا تے روٹی کھاون دی واری آئی ہے تے سور سدا لیا۔ اوئے میں یار پہلے دے توں ای میں ہن لانا۔ ایہہ کوئی ہن دا نہیں جے میرے منہ تے ہن لعنت ہے۔ ایہہ میں جے تے سوانی پرنا تے لیاندی ہے، ایہہ پہلے دے توں ای لعنت ہے میرے منہ تے، تے آ سور تے لگے تے توں، ایہہ میں اینوں نہ چھڈنا پوسی رن نوں۔ استاد جی، مینوں پتہ ہوندا تسی رن مرید نے، میں تہانوں روٹی پاروں آکھدا ہی نہیں آسوں۔ آن مینوں ہی کوڑیاں کرایاں نے گالھیں سنوائیاں نے، سور تے کتا۔ ہن گل سن میری، ایہہ کوئی میرا بھائی نا، ایہہ کوئی نویں گل نہیں ہوئی۔ ہن توں مینوں اتھے باہروں باہر ایہو گل جتانا ہے، ہیں؟ کل نوں میں ویکھ لیساں تیرے نال ہی۔ باہر تے بڑیاں پھوتاں ماردا ہے، اندر کٹا پکا پیا، بکرا پکا پیا، اتھے تے نال مرچاں ہی کونی، اگلی وی کھوون نوں ودے نے۔ یار گل سن میری، توں رولا نہ کر تے ہوا اچھا بھر، آ پھڑ۔ ایویں کھانی کے نال ہے؟ اور پکڑا وے سور آ۔ اُتے اتے کل پکڑا دتی تے آ وی چنن ہو گئیاں۔ اونوں گھروں نہیں لبھدی اک روٹی؟ تیرے نال لٹ لٹ کرن آ جاندا، سارا تے گلی وچ لور لور کرنا ایندے نال توں۔ ہن توں میری بےعزتی کرواندی پئی ہے، ہیں؟ ایہہ میرا یار ہے تے میرے نال وڈیاں دا مکئی بنا تے آیا ہے۔ اس میرے نال اتوں ریڑھی گارے دے وچ پھسی کھلی آہی۔ اس میرے نال دھکے لوا لوا تے اتھے لیاندے، اتھے مال دے اگے میں پٹھے اس میرے نال لوا تے، تے ہن توں او روٹی دے وراہ دے مگر توں پھلکے پچا۔ پھلکے چاونا ہی بندا ہا، جے تک تہاڈی چک چ عزت ہے نا، میں سارا دن ویہنی آں۔ گلیاں وچ لور لور کردے نے تے لوکی تہانوں کتیاں دی توں توں کر تے باہر چ کڈھدا ہیگا۔ تیرے نال تاں کوئی میں بکری خرید تے گھرے بنھ لواں تاں او چنگی آہی۔ پر میں ماں ہی خرید لوی آ کپڑا میرے حصے دی۔ واچھاں مارنی وڈیاں۔ چنگی روٹی کھوائی نے، آ گلاں سنوا سنوا تے میری ہن بھکھ لہہ گئی استاد جی۔ او گل سن میری، اچھا گل، توں تاں غصے ہی ہو جانا۔ او جیہڑیاں ہن نا، او رکھیاں ہن۔ ہاں۔ او چا تے او لے گئی رکھ، اتھے رکھ آئی اے، تے ہن گھیو والی چوپڑی ہوئی اپنے کول۔ آ آئیاں کھڑیاں۔ اوئے چل وے نکل سور، چل۔ چل۔ آ گدڑ دی پچھاں نال نال ٹر پونا توں۔ لکھ لعنت تے، ہن میں تینوں اتھے رکھنا ہی نہیں ہے۔ ایڈا لعنت تے توں مسیر والے پے تے تینوں کتی نہیں دیندی ہے کوئی، تے ہن توں گلاں آون ہو گئی جو رن دی گئی۔ سور ہن توں وڑی گئی تے گھرے آن تے۔ او تینوں پھڑکنی پوے۔ پھڑکنی پوے تینوں پوے، تیریاں اگلیاں پچھلیاں نوں۔ سور نہ ہووے۔ ساری آ جاؤ اگاں، اپنی چنگی عزت ہو گئی ہے۔ تسی ایں کرو، اے جیہڑا ایندے واسطے مال ڈنگر سانبھدے پئے نے، او آپاں ویچیے تے کوئی چنگی باہر روٹی کھا لئیے، اس رن نوں تسی ایویں سانبھدے پئے نے۔ یار، گل تاں تیری صحیح ہے۔ سوانی جیہڑی میری ہے نا، او چنگی تاں کوئی نہیں آپاں نال کیتی۔ ہیں؟ ہن جیویں توں آکھنا، اوویں ہووے گی۔ آپاں اتھے مال ویچیے، کوئی وچوں کٹی وچھی تے آپاں روٹی کھائیے باہروں جا کے۔ ٹھیک ہو گیا، چل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پٹھے تاں سارے کھا تے بیٹھی ہے۔ اب تاں ویکھی نا، اس غریب نوں تاں کھاوݨ ہی نہیں دیندی۔ جے تینوں 1.5 لکھ دا لینا، تیرے توں 2 لکھ روپیہ لینا ہے۔ توں صاف کریے پٹھے تے، ماشاءاللہ چٹ گئی۔ اٹھی تک۔ بندہ تے توں وی ٹھوک والا ہے۔ آ یار، آ ویکھی نا۔ تور لواں لا تے بوت تیرا تے کٹاں۔ ایندا میں 1.5 لکھ بھرا ہے۔ پٹھے کھوائی بیٹھا ہے۔ او بھکھی کھڑی ہے۔ او منڈی کس ویلے جاونا ای؟ اتوں 3 وجدے پئے۔ او منڈی کی جاواں، کھرلی تے ویکھ صاف تے کردی، 1.5 لکھ روپیہ ایندا بھرا۔ 1.5 لکھ بھرا، ایہہ نگے اسی ویکھ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ویکھ، گاں دا ویکھ۔ توں چنگا کیتی کھڑا، رجی پئی ہے۔ ایدھر ویکھ۔ فون آیا، فون۔ اچھا۔ او کالی ہوراں دا۔ ہاں۔ انہاں کول کھلوتی اک جھوٹی۔ اچھا۔ لبھسی اونے پونے۔ سوانی تو ہوئے ذلیل۔ بیلی اپنا وکواندا پیا۔ جھوٹی ایویں جاوے لکھ دی پکی ہے۔ روپیہ دیساں 30,000۔ 10,000 دیساں بیعانہ، کٹی چھڈ لیساں، باقی ٹکر شکر کھوا تے قسطاں پورے کر لیساں۔ تیاری کر۔ کیہڑا کالی کالی؟ توں ایویں کالی کالی لائی کھڑا۔ او جیہڑا کالا جے نہیں بہاول، آ رن مرید بنیا او۔ شوم۔ ہاں۔ چل مڑ چلنے آں، ٹھیک ہے، کرم والی نمدا پیا پٹھے تے نوا تے پا ٹور۔ بسی بھائی۔ چل چل۔ کٹی آپاں چھڈنی کوئی، لے آ۔ او ٹر پو، کرماں والی ٹر پو۔ او گھنگرو وپاری۔ ہاں جی۔ گل سنی نا، کھوتی آپاں چنگی لبھ گئی تے ویکھ کرنٹ ایندے چ وڑے نہیں ہے۔ گوہے دے مل دی لبھی ہے 700 دی، تے چمن ریسٹورنٹ تے 12,000 دی جاسی۔ کوئی گل نہیں۔ پتہ نہیں او کردے کی اے نیندا۔ آپاں نوں کی پتہ؟ چلو مڑ چلنے آں نا، کوئی ہور ہی داء لا لینے آں۔ ٹور اینوں۔ ہن ڈردی ویکھ۔ ٹور لے۔ استاد۔ ہاں؟ تینوں اک گل کراں؟ ہاں؟ غصہ نہ کریں پیا۔ میں کدے زندگی وچ غصہ کدے نہیں کیتا۔ آ جیہڑا تیرا نک ہے تے گدھے دا نک اکو جیہا ہے۔ ویکھ لے با۔ لگدا تے ایویں پیا ہے۔ آ کے میں اینوں ڈرائی کھڑے۔ او کیہڑے نے؟ او توں کیہڑے نوں پچھنا ہے؟ یار، اسی تے کسے نوں نہیں پچھنا، لیکن ساڈی کھوتی ڈری جاندی ہے، تسی مال نوں ڈرائی جاندے۔ ساڈا جھوٹا تے ڈری جاندا، توں تے ڈرائی کھڑا اینوں لیا تے ایتھے۔ ایہہ تہاڈا ہے؟ ہور تیرے پیو دا ہے؟ ویچنا نے؟ ہیں؟ ویچنا نے؟ ایہہ کھوتیاں دے وپاری نے استاد جی۔ او نہیں میاں، ساری چیز لے لینے آں، بھیڑی ویچو تے تاں وی لے لینے آں، سوانی ویچو تاں وی لے۔ او اسی نہیں ویچنے۔ گل سن میری، ایہہ کھوتیاں دے وپاری نہیں ہن نی۔ ایہہ مینوں تاں شک ایویں پوندا جے ہن نی ایہہ کھوتی دے پتر۔ اچھا۔ ہاں۔ تاں ہی غلط گلاں کردے نے۔ ایہہ بڑے بے غیرتے بندے نی، ویہندا نہیں پیا، انہاں دی تمیز ہی کوئی نہیں بولن بلاون دی، کٹھی مول لیندے پئے نے اپنے کول۔ اسی تے میاں ہوساں کھوتی دی اولاد، تے تسی کیندی نے؟ او رنگ ویکھ تیرا کٹے رنگا ہے۔ توں مینوں لگدا کسے کٹے وچوں جما ہویا۔ نہیں استاد، شکاری کتی دا پتر ہے۔ لگدا تے مینوں ایہہ منہ اگوں ویکھ کے نے چھکا ہویا، جیویں قلعے تے چھک کے گاں بدھی ہوندی۔ او گل سن میری، ہن مینوں تاں توں ایہہ آکھ دتا جی منہ ہے جیویں چھک تے گاں بدھی ہو، تیرا آپدا منہ ویکھے جیویں گوہے تے پیر آئے ہوندے، چول جیہا۔ ہن بکواس کر، میں تیرے منہ تے ٹھوکنی۔ گوہا تے کداں نہ کداں تھپی تے تھاپی بن جاندی ہے۔ تھاپی بن جاندی ہے۔ ہن دسو یار، ویچنی نے تے گل کرو۔ یار ویچنی ہے۔ کی مل لیندے؟ اسی؟ ہیں؟ اسی رشتہ لینے آں۔ او ساڈے کول کوئی نہیں، اسی تے چھڑے تاں کولوں تے دھیاں بہناں دا، اسی آکھیا بئی کوئی ویچے تے اسی لے لیساں، اسی چھڑے جو آں۔ ہن تینوں مل دساں کہ منہ ماری رکھسیں؟ لے۔ لکھ روپیہ لینے آں۔ ایہہ لکھ دی ہے سہی؟ ہور؟ ہور کتے دی؟ ایندے نال تاں لکھ لعنت لا لے، لکھ روپیہ نہیں دینے۔ لے لے لکھ لعنت۔ لکھ لعنت نہیں آدی ماسی چلی۔ نہ ماسی ہے تے نہ ماں ہے، گدھے ہی لے لے تے سانوں کوئی دے تے وٹے تے پرنیج ساں دی کھوتی دے۔ چون گل کیتی کھڑا ہے، لے لو۔ او لکھ لعنت حرام دی اولادا، ہن جھوٹی دا پیسے دسو کتے دیندے؟ آ گئی ہے نا آنے والی جگہ تے، دس کنے لینا ہے؟ او تینوں دسیا تے ہے، میں لکھ روپیہ لینا۔ میاں لکھ دی تے نہیں ہے۔ ہور کتے دے، روپیے دی؟ روپیے دی نہیں، کوئی 1500 دی۔ 1500؟ لعنت نے تہاڈے منہ تے، وپاری تے ویکھ جھنگ دے آئے کھڑے۔ استاد جی، کھوتیاں دے وپاری نہیں لے سکدے، انہاں نوں جاون دیو، میں فون کیتا ہے، آ جاندے نے۔ یار آخری مل لاواں؟ ہاں۔ 2000 روپیہ نال کھوتی رکھ لے۔ بھائی، تسی جاؤ، اسی دینی نہیں، جاؤ۔ جاؤ۔ دینی نہیں تہانوں۔ چلو پھر۔ آؤ، عاقب نہیں، عاقب۔ آؤ نو۔ ہیں؟ صرف او بندہ ہون جی ٹھیک ہے، اوندے وسا بنے چنگے۔ ٹھیک ہے۔ او بھائی، دینی نہیں، آپاں دوئے عمران نوں فون کیتا، آ جاندا ہے۔ آ جاؤ، بس چھڈ دے۔ میاں، تسی تے جیویں سانوں رشتہ دیو، انا مل منگ لیا نے، رکھو اج۔ تسی آدا رشتہ آدے نال لے جاؤ، جاؤ۔ لکھ لعنت۔ کوئی بہنا نہیں ویچدا۔ او ٹور لے میاں، ٹور۔ لکھ لعنت نے بے غیرتیاں۔ او گل سن میری۔ ہاں جی۔ لٹا نہ دیویں مینوں۔ نہیں، نہیں، بس بندے چنگے ہن، ایہہ تے چبلاں ہن جیہڑیاں لگیاں۔ او جھوٹا ہن جیہڑے اتھے اپن ایویں ستائی رکھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال نے؟ ٹھیک ہے بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ کٹی ہے؟ ہاں، کٹی۔ استاد جی، ویکھو کھاں۔ ایہہ تاں ڈرائی۔ توں پر ہوویں، کٹی ڈردی پئی تیرے۔ او یار، او ساڈے توں نہیں ڈردی، اوندے سائیں ہے۔ اچھا۔ تیرے توں ڈری کھڑی۔ مل شل لوایا ہی نے؟ مل بھائی لوایا ہے۔ کیتا ہے؟ تینوں ہن صحیح گل کریے۔ بندے نال۔ 1,30,000۔ تیرے توں علاوہ کتے دی؟ میرے توں علاوہ؟ میرے توں علاوہ کتے دی؟ 1,30,000 تے دسی تاں کھڑا۔ اوئے اللہ دے بندیا، لکھ کدے ویکھیا ای؟ ہاں؟ استاد جی ویکھو، لکھ روپیہ۔ ایندا منہ ویکھ، بکری دا چوڑا تھن نہیں ہوندا۔ ہاں، جیویں پشتی گلر نہیں ہوندی۔ تے او گلر دودھ پی کے چڈے نوں لے باندر دیاں جوواں ہوندیاں، ایہدے کہ وال لگے۔ پکی پکی گل کر۔ اوئے گل سن میری، ہن ویکھ یار، انہاں دے کوئی منہ ہن؟ یار استاد، تسی جگتاں مارن آئے نے تے تسی بندے کولوں کٹی لون آئے؟ ایندی کٹی؟ ہاں، ایندی کٹی ہے، تسی مالک دی۔ بھائی، اسی کٹی لون آئے آں۔ تسی جاؤ یار، اسی مال دینا ہی نہیں۔ یار، بندہ غصے کر چھڈے۔ تینوں بھائی پکا مل لائیے۔ ایندا بھائی اسی لینے آں لکھ روپیہ۔ 10,000 ہن لے لے۔ اچھا۔ 10,000 لے لے بڑی۔ اچھا۔ باقی 30 لکھ رہ گیا۔ نہیں جی، 80 مگر رہ جانا۔ 80 رہ گیا۔ 80، 33 تاریخ نوں ایندے کول آ تے لے لے۔ تیرا میرا خدا ضامن ہے، تینوں پیسے دیساں۔ 33 تاریخ نوں پیسے۔ ہاں، شاگردا۔ سارے نوں اتے دینا ٹکر دا۔ او استاد جی، ایہہ تاریخاں تاں آندیاں ہی کوئی نہیں۔ ایہہ تاریخاں کوئی نہیں ہوندے۔ او کداں آندیاں نے 32، 33 تاریخاں؟ غلط ہو گیا۔ یار، آ گئی 32، 33 تاریخ، 28 تاریخ دا۔ اج کی تاریخ ہے؟ اج 28 تاریخ ہے۔ 28 تاریخ ہے۔ تے پنج دے وچ پائیے تے کنے دے ہو گئے؟ پنج دے وچ کیوں پاونے تسی؟ تاریخ تاں 33 آونی۔ اک مہینہ تے کتے دے ہو گئے؟ یار، اک مہینہ تے تن دے تیرے منگدے پئے آں۔ او بھائی جان۔ ہو گئے؟ ہاں، اک مہینہ پنج دے منگدے پئے۔ کتے ہو گئے؟ 33 دے ہو گئے؟ 33 دے ہو گئے۔ او منہ ہی پٹی رکھسو کہ ساڈی گل سنسو؟ بھائی جان، اسی دوبارے ایہہ مل پچھن آئے۔ ہاں جی بھائی، ویچنی ہے؟ یار، ویچنی ہے۔ اوئے آ کالی بٹ صاحب آ تے کھوتی والے نہیں ہن؟ ایہہ کھوتی والے نے لٹ وپاری نے کھوتیاں دے لینی وپار کردے نے، کٹی لاہنی تہاڈے وس دی ہے؟ میاں، تسی لے سکدے نے۔ آپاں ہاں وڈے وپاری، ایہہ نکے وپاری کھوتی موتی لاہن والے نے۔ کٹی وکھائی کیوں ہے? اسی تاں انہاں نوں کوئی نہیں وکھائی، ایویں چگلاں جیہیاں لگیاں جاندیاں۔ اسی لایا تاں 1500۔ خریدن والے نوں کی پتہ کٹی۔ اسی کٹی کتھے جاواں گے؟ ایہہ توں سانوں دیسیں۔ ایہہ تیری بہن دی کٹی ہے؟ او جیہڑی تیرے گھرے رہندی ہے، او مینوں ہن پتہ لگا، راہ وچ پتہ لگا، اسی پانی پیون گئے ہاں۔ کھوتی نوں ٹھلا ہے، رتا جیہا گیٹ آ۔ اوندے اندروں اک سوہنی جیہی مائی نکلی، چھوہر جیہی۔ اوندا ناں ای او سکھی۔ او تے میری بڑی دور دی رشتہ دار ہے۔ توں نے مینوں آکھیا بئی باہر میرا سائیں کالے رنگ دا کھڑا کتا۔ اوہنے ایویں گل کیتی۔ اچھا۔ میں آکھیا بئی اوندے تھوڑے جیہے پچھاویں دس، نقش کیہو جیہے؟ اوہنے آکھیا کالے رنگ دا ای۔ ٹھیک ہے۔ واچھاں ماردا ای۔ ٹھیک ہے۔ اوہنے ایہہ ساریاں گلاں کیتیاں، میں پہچان کیتی، میں کہیا جیہڑا بندہ راہ وچ ٹکرا نا، جیہڑا کٹی دا مل لائی کھڑا، ایہہ پک نہیں ہوندا سائیں۔ سچا، سچا اصیل ککڑ دے منہ والا، یا ویکھ لے۔ ایہہ کٹی یا سانوں دے یا اسی تیری بیگم نوں دساں۔ استاد جی، تہاڈے سالے آئے کھڑے نے۔ ایہہ مڑ آپے ہی مڑ۔ او ڈے آندی چاچی، توں چپ کر تے کھلو تے میں تیرے دو منہ تے دبنی ہے۔ میاں، دو سالے تہاڈے کھوتیاں دے وپاری آئے۔ سالیاں نال گل کیتی ہوئی ہے تے بھنوائیاں لازمی سدنا ہی آ۔ گل سن میری، سالے سولے میرے کوئی نہیں ہن۔ او تینوں بین دتی بیٹھے نے، توں آہنا سالے کوئی نہیں، ہور سالے لکھ تے دیون سالے۔ ہن گل سن میری، او تے ہن میرے سالے، انہاں تے مینوں بین دتی ہے، ہن او لوان آئن کٹی، تے توں وی مینوں کوئی بلا دے تے کٹی تینوں میں دینا۔ گل سن، آ جیویں دی تیری شکل ہے نا، تینوں تے کوئی راہ نہ دیوے، تینوں دوئی واری سالن کوئی نہ دیوے۔ ایہہ تے کملے جنہاں تینوں بین دتی، ہن تینوں منی کھڑا توں ساڈا بھنوائیا۔ او توں تے جیہڑے بھانڈے چ پی لویں، بھانڈا تروڑ چھڈدے نے لوکی۔ اسی تینوں رشتہ وی دیویے، کٹی دیونی تے دے دس۔ کی تیرا غریب دی کولی ورگا منہ ہے۔ ہاں ہاں استاد، توں سچا ہے، توں گل صحیح کردا پیا، اپنے کول رشتہ منگی کھڑا ہے۔ ایہہ ایڈا کوئی ذلیل دا بچہ ہے، کوئی کتی نہیں دیندا تے اپنے کول رشتہ منگی کھڑا ہے۔ بھائی، جس ویلے پیا ادھلے آہندے نا، آ سالا ادھلا، توں آہنا اے سالے، میاں اسی سالے بن گئے آں۔ او سانوں دوویں بھنوائیا بنوا لو۔ بھاویں ادھلا گھر بنوا لوے، بھاویں ادھلا گھر بنوا لوے۔ منظور ہے؟ اوئے ہن بھونکدے نہیں جے۔ بٹ صاحب۔ ہاں جی استاد جی۔ آ توں کٹھے دو سالے ویکھن کدے؟ میں نا ویکھ لے۔ آ زندگی چ پہلی واری ویکھ لے نو۔ اور ایہہ گل جان میں نے۔ اک کٹی مگر بین دتی بیٹھے۔ پنج کٹیاں دیو بارڈر نوں رشتہ۔ ہاں، میں تہانوں پنج کٹیاں دینا۔ ساڈا او مال پورا کھڑا تہاڈا۔ اوئے، تے گل تاں سن۔ اسی دو کٹھے سالے ہو سکنے، بھنوائیے ہی کسے دے بن سکنے آں، بنوا لو۔ بن سکدے نے یار، کٹھیاں بھیناں ہوون کوئی دیوے تے اسی بھنوائیے۔ او یار، گل سنو میری۔ اک آئی اساں او ویاہ دتی ہے۔ ہاں۔ ہن آ چھڑے۔ ہاں۔ آ مجھاں کٹیاں دا وپار کرنے۔ تاں ہی تاں اسی وپار کرنے۔ تے اسی وی لبھدے بندے، ایسے کوئی ایہو جیہے بے شرم بندے ہون، ہاں۔ جیہڑے بین ہی دیون، ہاں۔ کٹی وی دیون۔ ہاں۔ او تسی لبھ گئے نے۔ کٹی دتی کھڑے نے۔ تہاڈی بین اوہنوں دتی نے، اینوں دتی نے۔ جی آ کجھ شرم کرو۔ ہاں، بندہ ویکھو تے بندے دی۔ اوئے سکوٹر تے جاندا کوئی راہ نہ دیوے۔ او گل تاں سن۔ ایندے گھرے کوئی شادی دا کارڈ نہ گھلے۔ اوہدا منہ ویکھ براسیاں چموٹاں۔ او یار، ہن میری سنسو کوئی گل؟ میری کوئی گل سنسیں؟ ہاں، سنا۔ سنسیں؟ سنا۔ توں جو گل کردا پیا بئی اینوں کوئی نہ دیوے۔ چلو اسی آدھی لے جانے، اینوں توں چا دے۔ استاد، گل سن میری، آپاں واری کئی پاونی، آپاں آیا کٹی لون۔ اک کٹی لے چلی، رشتہ موڑ جانے تو مار۔ او میری گل سن گولا، او گولا۔ میرے وچ ایسے کم ہن۔ اوہنوں تسی تاں آہندے نا جی اینوں کوئی راہ نہ دیوے، اینوں کولی دے وچ سالن نہ دیوے، جیہڑی کولی دے وچ سالن ہوندا تروڑ دیندے نے۔ لعنت ہے تہاڈے منہ دے اُتے۔ گل سن اوئے، آ بازاراں دے وچ محل آ۔ محل مینوں پیا دا ٹوک جے۔ ہن تسی آہندے نے جی اینوں کوئی راہ نہیں دیندا، اینوں کوئی جیہڑے کولی دے وچ بھاجی ہووے، او تروڑ دیندے۔ لعنت ہے وڈے تہاڈے مہیں خریدن والیاں دے منہ دے اُتے لعنت نے۔ اینوں لکس صابن نال، ایندے نال بندہ گھلی ویندا۔ تے ساڈے صابن دا ناں نہ لوے۔ جنے دوویں نا او انجن کھولیے گڈی دا یا موٹر سائیکل دا، اوہنوں صاف کرن، جیہڑا سڑا تیل ہوندا، اوہندے رنگا ہے توں۔ میں تینوں وی نہ رشتہ چ دتا۔ تے توں سیدے والی بوری رنگا تیرا منہ۔ میاں، میں تاں اگے گل مکدی مکائی اے، اسی آدھی لے جانے، تسی چا دیو۔ تہاڈا ایہہ خاندانی رولا۔ ہاں۔ ٹھیک اے۔ ہاں۔ تسی مکاؤ۔ ہاں۔ تسی ایہناں نوں اک ہور رشتہ دوئے دیو تے کٹی لے جاؤ، اسی تاں جاندے۔ ساڈے کول تے اکا گدھے، لینی نیں تے گل کرو۔ ایہو جیہا تاں گدھے ای کوئی نئیں دیندا۔ میاں، ساڈے کول تے ہی۔ چل، او نئیں دیندے تے تسی چا تسی کٹی شٹ، اسی تاں گدھے توں ہٹائی کھڑے، تینوں کون دیندا؟ اوئے بلادی ہو چا تے کٹی لے لو۔ ایہہ تاں انھے آ جنہاں تینوں رشتہ دے دتا۔ بھین پرنائی نیں کوئی نئیں۔ آ کھلا تے آ کتی تے آ کتی دا بسترا ویکھ لو۔ پیلے منہ وپاریاں۔ اپنے کول استاد رشتہ منگدا پیا۔ ہاں، او تیرے ورگے پرالی تے کوئی نہ سمن دیوے۔ تسی وپاری، تسی مجھ خرید لئی آ۔ چپ کر۔ استاد، گل سن، آپاں اودوں گئے آں سنوار تے، اتھے کوئی اپنے نال ای بندیاں کیتا جیویں اج کیتی؟ جدوں آپاں سنوار تے گئے آں، ہاں۔ او لئی میں تے مجھاں، نال ای اوہ جی کتی نئیں آئی۔ ہن تہاڈے نال مکدی گل کریے۔ بھاویں اوہ یا کتی ہووے۔ میں تے اوہ دی پٹا کڈھائی ویندی اے۔ یار، ہن تہاڈے نال مکدی گل کریے۔ کرو۔ اگے مینوں دتی اے انہاں اک بھین۔ اک مینوں ہور دیو تے کٹی لے جا۔ ہاں؟ ہاں۔